وعدہ کیتا ہی غریبہ نال کہ ایسا 50 لاکھ گھر دے سوں آخاس مسلمانہ غریباں کو تو کوئی گھر کینسے دیتے لیکن 400 گھر مرزائیاں کو اسلام آباد دیتے نے وعدہ کیتا نے غریباں نال مہنگائی ختم کرے سوں لیکن مہنگائی تا ختم نہیں کر سکے 450 روپے کلو دا عام کیوں تیا کھڑے وعدہ کیتا ہی مسلمانہ نال لیکن غریباں کو دے نہیں سکے لیکن اتھا 14 ارب روپیہ لا دے ناروال دے 14 ارب روپے دا گردوارہ بنا دیتے نے سکھاں کو عبادت خانہ وعدہ کیتا ہی مسلمان غریباں نال کہ انہاں کو کچھ دے سوں لیکن ملتان دے حضرت بہاؤ الدین زکریا شاہ رکن عالم دی دربار دے نال ایک کنال جگہ دیتی نے مندر واسطے وعدہ کیتا ہی مسلمانہ نال کہ انہاں کو گھر دے سوں لیکن انہاں کو دے نہیں سکے اسلام آباد دے 2 ایکڑ جگہ دیتی نے مندر واسطے وعدہ کیتا نے مسلمانہ نال کہ انہاں کو دے سوں لیکن صادقہ آباد رحیم یار خان دے اندر بھونگ مسجد نال 11 کروڑ نال 1 ایکڑ جگہ مندر واسطے دیتے نے وعدہ کیتا نے مسلمانہ نال لیکن تاکو پتہ نہیں لیکن مسجد ہے مسجد ہے کوئی امام بیٹھے کوئی مسجد امامت کریں دا ہوئے کوئی انتظامیہ دا بندہ اے بیٹھے ہیں کون بیٹھے ہیں اے بزرگوں مسجد بیلے ٹی وی دے ٹیکس ہوندے ٹی وی دے پیسے لگے ہوئے ہونے نا بھی ٹی وی دے ٹیکس مسجد بیلے ٹی وی دے پیسے لگے ہوئے ہونے تے این حکومت نے آکے پاکستان جڑے سین ماں ہیں نا سین ماں اسا سین ماں دا بیل ادھا معاف کرے سو مطلب لاکھ کاسی دا 50,000 گن سو کنجر خانے دے بیل ادھے معاف اللہ رسول دے گھر ٹی وی دے بھی پیسے او دے ایمیں اپنی بدماشیاں ہیں نا اللہ دے رسول دے گھروں تو 4 سپیکر لاہا نہیں نہ کی دے آگے نے سپیکر لاہو بھی مسلمانوں کو اذان کی نو تکلیف تھی لیے ستے پہ انہیں سیندھ دے بیچ اگلے جڑے جا گئے انہیں آدھے مولوی دا گربان پکڑی کھڑائی وہاں کہ کیا ہے وہاں کہ سویر دی اذان رہی تھی کر میں ستا پہ انہیں میری نیندر خلل آن دے اے وقت دیکھنا آئی سوچو اے پاکستان مندرہ واسطے کہنا بڑھائیں گردواریاں واسطے کہنا بڑھائیں مرزائیاں واسطے کہنا بڑھائیں اے پاکستان واسطے 70,000 ماما بہنہ عزتاں لٹوائیاں 20 لاکھ مسلمانہ قربانیاں دیتیاں خون دی ندیاں دے پاکستان بڑھیاں اے بدماشاں واسطے کہنا ہی اے محمد عربی دے دین واسطے بڑھائیں اے نظام مصطفیٰ واسطے بڑھائی اے رسول اللہ دے دین واسطے پاکستان بڑھائیں کیا ہے آج پاکستان دین نظام مصطفیٰ ہے حضور دا نظام